يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حمدا ومصليا ومسلما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم أزواجه أمهاتهم آمنت بالله صدق الله تعالى مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله سادات کرام، مہمانان گرامی، سامعین حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اٹاری شریف منڈی احمد آباد دے قریب بھینی حبیب والی دے اندر جناب صوفی محمد عاشق صاحب ٹھکر کے وٹو اور انہاں دے بھائیاں دی طرفوں دیگر ہم نوا دوست ساتھیاں دی طرفوں انتہائی اخلاص نال بلائے گئے جلسے دے اندر تشریف فرماؤ۔ اللہ پاک نے انہوں نے پوتا عطا فرمایا ہے، اس خوشی دے اندر اس جلسے دا اہتمام فرمایا ہے۔ بندہ ناچیز بحمد اللہ تعالی 12 بجے دا اعلان کیتا سی، 12 تو 10 منٹ رہندے سن میں ایتھے پہنچ گیا سی۔ ساؤنڈ والے محمد ثناء اللہ صاحب آبادی رسول پورہ دے انہوں نے مفت خدمت فرمائی، اللہ پاک انہوں دی خدمت قبول فرماوے۔ میرے دوستو،
ساڈا ہمیشہ طریقہ رہا ہے کسی بھی اسلام اور مذہب اہل سنت، اسلاف اہل سنت، اسلاف اسلام دے خلاف کوئی شر فتنہ اٹھیا ہے اسلام، مذہب اہل سنت، اسلاف اسلام، اسلاف اہل سنت، بزرگان دین دے خلاف کوئی شر فتنہ اٹھیا ہے، اساں اپنی توفیق دے مطابق اس دا پیچھا کیتا ہے۔ بحمد اللہ تعالی کسے ہور دا مخالفین نے رد کر لیا ہے، لیکن ساڈا رد کسے کول نہیں ہو سکتا۔ ساڈے اگے ہر مخالف نو سر سٹن تو بغیر چارہ نہیں، دنیا نے ویکھ لیا ہے۔ تانوں پتہ ہے اسلام اور اہل سنت دے خلاف ساڈے بزرگاں پاکاں دے خلاف جتنے فتنے تے شر اٹھدے نے وہ سکولی طبقے تو اٹھدے نے۔ سکول بندے نو اعتقادی، ذہنی، فکری طور دے بے لگام بنا دیندا ہے۔ جب بے لگام بناتا ہے وہ اپنی دنیا دی خاطر، 4 روپیاں دی خاطر ہر پاسے منہ مار کے اپنی دنیا وصول کرتا ہے۔ اس وقت سید عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے ازواج مطہرات حضور پاک دیاں گھر والیاں دے خلاف زندیقاں، مرتداں، لعنتیاں سوراں نے زبان کھولی ہوئی ہے اور لوکاں میں کی شر پھیلا رہے ہیں کہ جی وہ ساریاں بیبیاں حضور دیاں سوائے بی بی خدیجہ کبریٰ دے وہ تو منافق سن تے دشمن سن تے حضور نے انہاں نال شادی جڑی کیتی سی نا وہ اس مقصد واسطے کیتی سی بھی سارے عرب والے دشمن مخالف سن حضور دے تے رشتہ لے کے تو انہاں دی دشمنی گھٹانا چاہندے سن حضور، تو دشمنی گھٹاون واسطے آپ نے شادیاں فرمائیاں تے او دشمنی گھٹاون واسطے جیڑی بیوی آوے وہ مخلص تے نہیں ہوندی، لہذا وہ مخلص نہیں سن، وہ دشمن سن حضور دیاں، اسلام دیاں۔ میں اس محفل دے اندر اپنے پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے مبارک گھرانے دی خدمت دا فریضہ ادا کردیاں قرآن حکیم وچوں ثابت کرانگا کہ مصطفیٰ دیاں تمام ازواج مطہرات حضور دیاں تمام گھر والیاں کامل تے مخلص مومن سن اور سید عالم صلی اللہ علیہ وسلم دے نال اسی طرح انہاں جنت وچ رہنا ہے جے میں دنیا وچ رہندی ہے۔
اور اس مسئلے نو اللہ دے قرآن تو بیان کرو. لہذا اس مسئلے دے خلاف جڑا بھوکن بولن والا ہے وہ کافر ہے، لعنتی، وہ تو قرآن دا دشمن منکر ہے. میرے دوستو، قرآن حکیم نے پاک مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیاں گھر والیاں پاکاں نو مومنا دیاں ماواں فرمایا. ایمان والیاں دیاں ماواں فرمایا ہے، اور جتھے ماواں فرمایا ہے اس تو پہلا نبی پاک دا حق دسدا ہے ایمان والیاں دے اوتے کی. سمجھدے پئے ہو؟ مالک فرماؤندا النبی اولا بالمؤمنین من انفسہم. ایمان والے لوگاں دی جان دے اوتے جنہ نبی دا حق ہے نا، انہاں خود انہاں دا اپنا حق اپنی جان تے کوئی نہیں. یہ قرآن حکیم ہے. اولا دے دو معنی ہوندن تے دوویں برحق نے. اولا با مانا اقرب، نبی جانا تو ود قریب ہے، بالکل حق ہے. اولا با مانا احق، یعنی نبی جنہ ہر مومن دی جان دوتے حق رکھدا ہے، اینا خود بندہ اپنی جان دوتے حق نہیں رکھدا. یہ اللہ پاک نے پہلو نبی دی شان دسی، پھر فرماندا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. نبی دیاں گھر والیاں ایمان والیاں دیاں ماواں نے. کیڑے ایمان والے؟ جنہاں دے اوتے حق رسول سب چیز تو زیادہ رکھدے نے، انہاں مومناں دیاں اے ماواں نے. ہن گل سمجھنا ہوئے مسلمانوں، پہلو دسدا ہے نبی دا حق، پھر دسدا ہے نبی دیاں گھر والیاں دا حق. اور کتے دے پتراں نو پوچھ، جے نبی دے حقدار ہونے ہر شے تو ود کوئی شک نہیں، تے نبی دیاں گھر والیاں دیاں عزت تے احترام دے اندر بھی کوئی ذرہ شک نہیں ہو سکدا. جیڑا حق نبی دا ہے وہی حق نبی دیاں گھر والیاں دا ہے. توجہ ہے سونے؟ اللہ اکبر. وہ مسلمانوں، جنہ پاکاں دا ذکر، جنہ پاکاں دی تعریف، مدحت، مقام، شان، احترام، حرمت پاک رسول دے نال رکھ کے رب نے بیان کیتی ہوئے، انہاں دے ایمان وچ شک کرنے والا کافر نہیں ہو جانا. ہوں دیکھنے ہیں یہ آیت کیوں اتری، یہ سبب کی بنیا. توجہ ہے کہ نہیں؟ اللہ اکبر، اللہ اکبر. میں مسلمانوں موٹی جی گل کرن لگا. مال ڈنگر کسی نے کوئی دے دے نا دودھ پین واسطے، تو وہ بھی احسان وہ یاد رکھتا ہے. تے دھی بہن جیسی عزت کسی نے دینا خاندانی لوگ ہمیشہ یاد رکھتے ہیں. سمجھ نہیں لگی نہیں؟ تو پھر اگلے دین عزت اپنی پھر خدا انج قبول فرماوے کہ یہ آیت اتارے. ہوں دسنے آپ یار یہ آیت کیوں اتری. اختصار نال بیان کر دینا. اللہ اکبر. تمام روایتاں کٹھیاں کریے، یہ مانا مطلب ضرور صحیح جا بنتا ہے کہ اس آیت کے اترن دا سبب کی سی. کسے بندے آکھیا حضور تو بعد میں حضور دے
گھر والوں نال شادی کراں گا، یہ منہ وچوں لفظ کٹ بیٹھا، اللہ پاک نے قرآن اتاریا انہوں جواب دینے واسطے اور ساری امت نو اے ہدایت تے حکم سناؤں واسطے کیا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم، اللہ پاک نے فرمایا انہوں نے جواب دیں دیا امت نو ہدایت تے حکم سناؤں دیا کہ ساڈا جڑا نبی ہے یہ تہاڈیاں جاناں دے اوتے زیادہ حق رکھدا ہے، تسی اپنی جان دا اتنا حق نہیں رکھدے جنہ اے نبی حق رکھدے نے، لہذا اگلی گل سنو وازواجہ امہاتہم، نبی دیاں گھر والیاں ایمان والیاں دیاں ماواں نے، اللہ نے جواب دیتا اے ماواں نے، او کدی ماواں نال بھی شادی کری دی نکاح دا سوچیدہ ہے؟ تمام مفسرین بزرگان دین علماء اس گل دے متفق نے، اللہ پاک نے یہ حکم اتاریا ہے دسن دی خاطر، توجہ فرما، خبردار کرن دی خاطر کہ نبی دیاں گھر والیاں جویں سکی ماں حرام ہے اسی طرح نبی دیاں گھر والیاں حرام نے تاڈے تے، انہاں نال نکاح نہیں ہو سکدا، شادی نہیں ہو سکتی۔ ہن توجہ فرما، اس حکم تو جنتی ہونا پکا پاک بیبییاں دا کیویں ثابت ہوتا ہے؟ ادھر ویکھ حدیث دی کتاب السنن الکبریٰ امام بیہقی دی، حضرت حذیفہ بن یمان نبی دے صحابی سن، صاحب سر رسول سن، انہاں نو حضور دا محرم راز آکھیا جاندا سی، حضور نے انہاں نو خاص خاص خلاصیاں خفیہ گلاں کئی دسیاں ہوئیاں سن، اس واسطے انہاں نو صاحب سر رسول محرم راز آکھیا جاندا ہے۔ یہ صحابی حضرت حذیفہ بن یمان اپنی گھر والی نو فرماندے نے، اے میری گھر والی اگر تو چاہنی ہے جنت دے اندر میرے نال رہے پھر میرے بعد کسی ہور نال شادی نہ کری، کیوں کہ عورت جنت اس مرد نال ہوے گی آخرت جے نال شادی کر کے مرے گی، لہذا اگر تو میرے نال رہنا چاہنی ہے، توجہ فرمانا، اگر تو حضرت حذیفہ بن یمان صحابی اپنی گھر والی نو فرماندے نے اگر میرے نال جنت جانا چاہنی ہے رہنا چاہنی ہے پھر تو کسی ہور مرد نال میرے بعد شادی نہ کری، پھر تم میرے نال ہی رہے گی، کیونکہ عورت آخری مرد دے حق وچ جاوے گی جنت نو او دے نال جاوے گی۔ توجہ فرما، اگو نبی دے صحابی نے فرمایا جی میں نبی دیاں گھر والیاں نے اللہ نے حرام کر دیتا ہے اور کسے دے اوتے، کیوں؟ تاکہ پتہ لگ جائے نبی دیاں گھر والیاں پکیاں جنتی نے تے محمد کریم نال جنت وچ رہن گیاں۔ تکبیر، نعرہ رسالہ، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، استاد محترم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب مفکر اسلام۔ اللہ اکبر، توجہ ہے، بولو تو صحیح ذرا اونچی آواز نال گل سمجھا جی۔ قرآن مجید نے حضور دیاں گھر والیاں نو فرمایا ایمان والیاں دیاں ماواں، بولو تو صحیح، یہ مطلب ہے نکاح کر دیتا ماواں وانگو حرام۔ ہن کیوں کیتا؟ ماواں وانگو نکاح حرام کیوں کیتا؟ رسول پاک تو بعد اگر نکاح حرام نہ ہوتا ہر ایک نال تے بی بی پاکاں نے کسے نہ کسے ہور مرد دے نکاح وچ آونا سی تے پھر انہاں دا جنتی ہونا یقینی نہیں سی رہنا۔ بولتے صحیح مرے ستیا بولتے کہ رب مہر لانا چاہتا سی، دنیا نو دسنا چاہتا سی جیویں میرے محمد دا جنت وچ جانا یقینی ہے اور میرے محمد دی گھر والیاں دا انہاں دے نال جنت وچ رہنا یقینی ہے۔ تکبیر، نعرہ رسالہ، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، سخی دامیر لال پاک بہاول شیر کلندر، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب مفکر اسلام۔ اللہ اکبر بولو۔ جیڑے کتے کہندے نے نعوذ باللہ من ذالک وہ منافق سن، اندر دیاں دشمن سن،
جنتی نہیں سن. میں پوچھنا بھڑوائے دس اللہ نے قرآن جو فرمایا ازواجہم امہاتہم نبی دیاں گھر والیاں مومنہ دیاں ماواں نے یہ مننا ہے کہ نہیں؟ توجہ ذرا. جے ماواں نہ منے تے کافر ہون دا پک ہو گیا کیونکہ اللہ نے فرمایا ایمان والیاں دیاں ماواں نے تے جڑا کہ میری ماں نہیں سمجھو پکا کافر ہے. بولو دے صحیح مرو. انہیں سے اپنے کافر ہون دی مہر اپنے خود لا لئی ہاتھ نال کہ اللہ فرماوے مومنہ دیاں ماواں نے. وہ آ کے میں نہیں مانتا تو پھر صاحب مطلب یہ نکلیا وہ اپنے آپ مومن نہیں مانتا. جی مومن منتا ہے تو تے مہر خدا دی لگی ہے کہ پکیاں مومنہ نہیں تے مومنہ دیاں ماواں نے. اور توجہ ذرا وہ خدا دیا بندیا اس آیت نال ایک تے اس یقین ہو گیا کہ ہر مومن دا فرض ہے مومن ہون واسطے حضور دیاں گھر والیاں نو ماواں مننے. بولو تے صحیح نا. ہر مومن دے اوتے فرض ہو گیا کہ جے میں مومن رہنا تے حضور دیاں گھر والیاں نو ماواں مننا. نہیں مندا تو اوتے مومنہ دیاں ماواں نہیں انہاں تے قرآن آکھیا تے جے نہیں مندا تے پھر میں مومن ہی نہیں. ایک گل ہے. دوسرا رب نے مہر لا دتی کہ جویں محمد کریم نو یقینی سمجھ دو نا جنتی ایویں نبی دیاں گھر والیاں نو سمجھیا جے. او بولو صحیح مرو. شرم نہیں ہوندی انہاں لوکاں نو جڑے اہل بیت دے واسطے آیت پڑھدے نے تے جڑی ایڈا وڈا قرآن صاف حضور تے اہل بیت یعنی گھر والیاں پاکاں واسطے کھڑا ہے انہوں نہ چھیڑ دے نے نہ سمجھ دے نے. توجہ نہیں فرما رہے. ایڈی وڈی یقینی گل بھئی کیوں نکاح کیوں حرام کیتا ہے کہ اگر کسی اور نال نکاح ہوندا تے عورت جاندی ہے آخری مرد دے نال جنت وچ تو ہن جڑا دوسرا آنا سی خدا کی پتا جنت جاندا ہے کہ نہیں. اللہ پاک نے سب واسطے حرام کر کے دس دیتا کہ محمد پاک دے گھر والے جنت نو محمد پاک دے نال ہی ہون گے لہذا کسی ہوری دا انہاں نال نکاح ہو سکتا ہی نہیں جویں سچی بات. بولو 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 بولو. قسم ذات دی کر کے کہنا جنہ یقین نال انہاں دا جنتی ہونا ثابت ہوندا ہے نا انہاں کسی دا بھی نہیں. انہاں یقینی گل انہاں حتمی گل سمجھتے پاؤ گے نہیں. انہیں یہ عقیدہ سمجھ قرآن کی دتی گل ہے یہ سمجھ آ گیا. جیویں پاک محمد نو جنتی سمجھنیاں یقینی ایویں آپ دیاں گھر والیاں پاکاں نو بھی جنتی سمجھنا پینا ہے یقینی. نہیں سمجھے گا تو قرآن کا مخالف دشمن ہوگا چٹا کافر ہو جائے گا. آگے یہ سمجھ کے نہیں آئی. اللہ اکبر. ادھر ویکھ سجنا اللہ دے قرآن دی دلیل دنیا دے اندر کسے کول ٹوٹن والی نہیں. جڑا دلیل توڑ دے مینوں توڑ دے کھلی اجازت ہے. ہن غور فرما جنہ بھوکیا وہ دشمن سن مومنہ نہیں سن منافقہ بیبیاں سن. قرآن پاک نے دس دیتا مومن نہیں کیونکہ مومنہ دیا ماما نے جنتی یقینی نے. جے ادھر ویکھ اگر دشمن جویں اس کنجر نے کسی نے آخیا دشمنی سی حضور دی ہر پاسے اپنی دشمنی کھٹاؤن واسطے رشتے لائے نے جویں عام دنیا لیندی. او کنجرا تینوں تمیز نہیں اپنے آپ ورگا رسول نو کیا سمجھنا ہے. رسول دے معاملے ہو نہیں دنیا دے معاملے. ذرا بولو تو صحیح. او میں کہ ظالمو اگر اندر دیا دشمن ہوندیاں مڑ رب نہ فرماوندا ازواجہ امہاتہم نبی دیاں گھر والیاں ایمان والیاں دیاں ماواں نے
پھر فرماؤں ازواجہ عدواتہم نبی دیاں گھر والیاں مومناں دیاں دشمناں نے اللہ خبردار کردا انہاں دی دشمنی نو ظاہر کردا تاکہ مومن دھوکا نہ کھاوے مومن دھوکا نہ کھاوے اللہ دے دسدا ہے ماواں نے معلوم ہویا احترام وچ عزت وچ حرام ہون وچ اے ماواں ورگیاں نے جدوں ماواں فرمائے او پرویزا ماواں منافق اولاد نال نہیں ہوندیاں ماواں دا پیار ہی تے مخلص پیار ہوندا ہے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ امام الغیرت حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب پیر و مرشد حضور قبلہ خواجہ شفیع محمد صاحب سبحان اللہ جو ہے گل تے دھیان ہوے دسیا ہے کہ انہاں نوں ساڈیاں ماواں کیوں فرمایا گیا تاکہ ہر کسی نوں پتہ لگ جاوے کہ مرداں نال انہاں دا نکاح حرام ہے جویں سکی ماں نال نہیں ہو سکدا ایویں انہاں نال بھی بولو تے صحیح ذرا ہن ایک بکواس دا جواب دین لگا اگر توجہ ہوئے گلاں او سناواں گا جنہاں زندگی مولویاں نہیں سنیاں ہونگیاں کسی اور کسی کی سننا توجہ کسی نے بکواس کی تھی اے سنن الکبریٰ امام بیہقی دی حدیث کی کتاب ہے اسے جو لکھیا ہے سیدہ صدیقہ اما عائشہ پاک دے کول ایک بی بی آئی آن کے کہنے لگی یا امہ امی جی آپ نے فرمایا میں تواڈے مرداں دی ماں تیری نہیں لست بے امک تیری ماں نہیں کتا بھونکیا انہیں آکھیا دیکھیا جے وہ تے ماں بیبیاں دی بن نہیں اور میں کھے چمڑ دیا پترا کھوتے دیا بچیا سور دا بچہ نہ ہویا ہزاراں سور تیری امی تے چڑھے ہون گے پھر تو نہ جمیا ہونا ہی اگر تو ایڈا بھیڑی دا پتر نہ ہوندا تو پاک محمد دے گھرانے نو ہاتھ پاؤدا اللہ دے قرآن دے خلاف سوچدا آ کتی دیا بچہ ہن اوہی روایت اوہی ہے روایت اوہی تو گند ویکھے آئی میں نور وکھانا سبحان اللہ سبحان اللہ کیا بات سبحان بلبلاں چھڈو تے پھلاں دے جاندے ہیں گرجاں دے کاواں نو چھڈو تے گند دے جاندے ہیں دھرتی وہی ہے توجہ نہیں فرمائی اما پاک نے کیوں فرمایا کیوں سیدہ صدیقہ پاک نے فرمایا میں تواڈے مرداں دی ماں ہاں تیری ماں نہیں عورتاں دی ماں نہیں کیوں فرمایا توجہ آپ ایک مسئلہ دسنا چاہدیاں سن کہ آیت اتری کیوں ہے یہ دسنا چاہدیاں سن آیت کیوں اتری اس واسطے کسی نے خیال آیا میں محمد کے گھر والی نال شادی کراں گا حضور تو بعد اللہ پاک نے دسیا خبردار اے ماواں نے مومنی دیاں انہاں دے نال شادی کسی دی نہیں ہو سکتی نکاح کسی دا نہیں ہو سکتا ہن اللہ نے ماواں فرمائے اس واسطے تاکہ مرداں نال نکاح نہ ہو سکے عورتاں نال نکاح تے ہوندا ہی نہیں بی بی پاک سمجھانا چاہدیاں کہ میں میرے نال دیاں بیبیاں پاکاں اساں مومناں دیاں ماواں یعنی مرداں نال ساڈے نکاح نہیں ہو سکدے لہذا آیت اتری ہے اس مقصد واسطے تو اے نہ سمجھ بیٹھی کہ اساں جویں دوسریاں ماواں نے سارے حکماں وچ اسی طرح دیاں ماں نہ بولو تے صحیح مرو بی بی نے اپنے علم شریف نال اودی رہبری فرمائی کہ بالکل حقیقی ماں جویں ہوندی ہے اونج نہ سمجھیا جے ساڈے واسطے جو آیا ہے او دا مطلب یہ کہ اساں نال نکاح حرام ہے لہذا ہن گل سمجھنا ایتھے ہیں دو چیزاں اوئے نبی دیاں گھر والیاں نو ماواں آکھا گیا ایتھے ہیں دو مقصد ایک ہے نکاح حرام ہونا ایک ہے واجب الاحترام ہونا ذرا بولو تو صحیح ایک ہے حرمت نکاح
ایک ہے وجوب احترام، ازواجہ امہاتہم، نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں نے، تے ماواں واسطے دو حکم پکے نے، ماواں نال نکاح بھی حرام ہوندا ہے تے ماواں دا احترام بھی واجب ہوندا ہے۔ بی بی پاک نے اس بی بی نو یہ مسئلہ سمجھاؤن واسطے بھی نکاح حرام، دوسرا احترام واجب، اگوں یہ نہ سمجھن لگ پیا جے کہ تو ہن میری بن گئی سکی تھی، بی بی پاک کو سمجھا رہی ہے یہ نہ سمجھ بمی تو بن گئی میری سکی تھی، اگلی تیری اولاد میری لگ گئی نواسی نہ تا تے سیدہ خدیجہ کبریٰ پاک دی اولاد مولا علی دے گھر چاہیے کہ نہیں؟ بولو تو صحیح، آئیے مولا علی دے گھر چاہے نہیں کہ نہیں آئے؟ یہ کیوں آئے نے؟ جی ہومنو حقیقی ماواں تے پھر تے بن گئی بہن مولا علی دی سکی، لیکن نہ ایتھے دو چیزاں دسیاں گئی ہیں۔ ہاں اما پاک نے خبردار کیتا نکاح حرام ہے، رہا مسئلہ وجوب واجب الاحترام ہون دا کہ تہاڈا احترام بیبیاں پاکاں دا ضروری ہے، اون دے واسطے توجہ، اون دے واسطے جویں گھر والیاں حضور دیاں مرداں دیاں ماواں نے اوویں عورتاں دیاں بھی ماواں نے، کیوں کہ جویں مرداں دے اوتے ضروری ہے احترام کرن، ایویں عورتاں تے بھی ضروری ہے حضور دے گھر والیاں دا احترام کرن۔ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، امام الغیرت حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب، سبحان اللہ۔ تحقیقی جواب پہلے ہو گیا سارا، ایک الزامی جواب دینا، چمڑ دے پتر جڑے ہوندے نا کھوتے دماغ دے اترے، انہاں دا جواب ہر طرح دینا چاہیے۔ توجہ ہے، اگرچہ مسلمان بندے نوں جواب کی لوڑ نہیں ہوتی، مسلمان تو قرآن کا نام ہے، پاک مصطفیٰ دی عزت کا نام ہے، کوئی بھی خلاف ٹھوکے وہ سننا بھی گوارا نہیں کرتا، لیکن پھر بھی ایک الزامی جواب۔ توجہ، جنہیں آخیا بھی حضور دیاں گھر والیاں نال حضور نے شادی اس واسطے فرمائی ادھر ادھر تاکہ دشمنی گھٹ ہو جائے، انہوں آکھاں گے کنجرا انہاں ساریاں بیبیاں پاکاں وچوں کوئی بی بی پاک تیری نظر وچ مخلص ہے؟ اور وہ سمجھتے ہیں، وہ آندے نے خدیجہ کبریٰ مخلص، اچھا خدیجہ کبریٰ مخلص، ہن آ جا جیڑا اعتراض ادھر کیتا زندیق تے اسلام دشمن پاک رسول دے دشمن، وہ اعتراض ہن ادھر کرتے ہیں کہ ادھر کیونکہ اے بی بی سردارن سی، مکے والے بڑے بڑے رشتہ دار سن، انہاں دی وڈیری سی، پاک تواڈے مصطفیٰ نے تاں شادی کیتی سی بھی تاکہ دشمنی گھٹ جائے۔ ہن جواب دے، میری گل نہیں سمجھی جا رہا، بلکہ زندیقاں دی طرفوں اسلام دشمناں دی طرفوں ایک اور اعتراض بھی ہے، وہ کہندے نے مصطفیٰ دی عمر سی چھوٹی، سیدہ خدیجہ پاک دی عمر سے زیادہ 40 سال، وہ مصطفیٰ غریب سن، وہ امیر بی بی سی، تو مصطفیٰ نے شادی کیتی پیسے دی خاطر۔ ہن کتی دا بچہ تو جواب دے، دو سوال ٹھکے دو، جے باقی بیبیاں دے اوتے زبان کھولی نہ کسے کنجر نے، تو ہن سیدہ خدیجہ دے اوتے دو اعتراض ہوندے، او دا جواب دے، جے او دا جواب اونے دے لینا ہے تے پھر ادھر بولن دی لوڑ نہیں رہنی۔ بولو تے صحیح، اور سیدہ خدیجہ پاک نال جو آخر شادی فرمائی ہے تو وہ بھی تو رشتہ دار سن، ہر قبیلے میں رشتہ داری انہوں نے جا رلنی سی کسی نہ کسی پاسوں، تے حضور نے کیتی تاکہ دشمنی گھٹ جائے۔ اور پھر سیدہ خدیجہ بھی مخلص رہ گئیاں۔ دوسرا اعتراض ہویا وہ مالدار سن، مصطفیٰ نے شادی کی پیسے کی خاطر، کتے کا بچہ ہن کی جواب دے گا؟ سمجھ نہیں لگی؟ لو سجو ایک گل کرنے لگا، توجہ فرما، پاک مصطفیٰ کریم صحابہ تے اہل بیت نو مالک نے انج جوڑیا، ایک بھی عزت کرو دوسرے دی عزت ضرور کرنی پیندی ہے، ایک دی بےزتی کرو دوسرے دی ضرور ہو جاندی۔ لہذا اگر کوئی بندہ اہل بیت کو پیار کرنا چاہتا ہے، پاک مصطفیٰ کے صحابہ نہ کرے، اگر صحابہ کی عزت کرنا چاہتا ہے تو اہل بیت کی کرے۔ ایک
پاسا کوئی رکھ سکتا نہیں. اچھی بول سبحان اللہ. اگر کوئی آکھے چشتیاں قرآن سنا جائی وہ ایک روایت بخاری دی بھی سنا دے وہ خیر دے سنا اس صحابی دی سنا جڑے صحابی نو مولا علی دا سجا ہاتھ رکھے جاندا ہے مولا علی دے حق ہون دی نشانی آکھیا جاندا ہے. حضور دے صحابی عمار بن یاسر نے بخاری شریف دے اندر آوندا ہے جدوں سیدہ صدیقہ توجہ جمل پاک دے اندر شریک ہوئی سن. حضرت عمار بن یاسر بصرے دے اندر جمعہ دا خطبہ دیتا. مولا علی کی ساری جماعت بیٹھی. حضرت عمار بن یاسر اٹھے جمعہ پڑھا لیا. فرمان لگے لوگوں خیال کرنا ایسا جی میں تھوڑے محمد دی اتھے گھر والی ہے ایویں جنت وچ گھر والی. حضرت علامہ مولانا محمد مفتی فضل احمد چشتی صاحب مفکر اسلام اور معجم مفتی فضل احمد چشتی صاحب اللہ زندہ باد. توجہ ہے وہ سمجھ آ رہی ہے کوئی نہ. مولا علی دا سجاحت حضرت عمار بن یاسر صحابی جمل دی جنگ ہون تو پہلا اپنے بیلیاں نو تقریر کردیا فرماندے نے عائشہ پاک جی میں محمد پاک نے گھر والے نے دنیا میں آخرت گھر والے نے معلوم ہوا عمار بن یاسر کا بھی یقین سی جی میں محمد کریم جنتی نے انہوں نے نال انہوں نے گھر والیاں پاکاں بھی جنتی. اگلی گل انہوں نے فرمایا ہے جڑی آئے نے نا اللہ نے کس حکمت نال انہاں نوں لیندا ہے. یہ انہاں خود بخاری بیان فرمایا. حکمت کی سی فرمایا اس حکمت واسطے لیندا ہے کہ ایک پاسے وہ رسول دے دنیا آخرت وچ زوجہ محترمہ گھر والی پاک ہون والی نسبت تواڈے سامنے تے دوسرے پاسے مولا علی سرکار نے تے اس موقع تے یہ حق والے پاسے نے. ہن اللہ صرف انہاں نوں لیندا ہے ازماون دی خاطر تانوں کہ رسول دی نسبت نو ویکھدے ہو یا اودے حق نو ویکھدے ہو. اللہ سمجھ نہیں آئی نے. رسول دی نسبت نو ویکھدے ہو کہ گھر والے پاک نے یا ویکھدے ہو کہ حق اس ویلے علی پاک دے نال تو رسول دے حق نو ویکھدے ہو یا رسول دی اس نسبت نو ویکھدے ہو. جے ویکھو دین والا پاسا تے مولا علی اجتہاد دے مطابق اپنے نے وہ حق والے پاسے نے لہذا رب آزمانا چاہتا ہے نسبت رسول ویکھدے ہو یا دین رسول ویکھدے ہو. توجہ نہیں فرمائی. یہ تہاڈا جڑا امتحان ہے معلوم ہویا تے گل کرن لگا کراں گا او بولو تے صحیح. صحابی کڈا بڑا صحابی کی پیا فرماندا فرمایا لیندا بی بی پاک نو اللہ پاک نے اس حکمت واسطے وہ تھانوں ازمانا چاہندا. ادھر ہے رسول دی نسبت رشتہ ادھر ہے رسول دے فرمان دے مطابق حق. ہن اللہ ویکھنا چاہتا ہے نسبت نو ویکھدے ہو یا حق نو ویکھدے ہو. یہ مطلب ہے رب نے اس وقت حضرت عمار بن یاسر نو یہ گل سمجھائی کہ رہندی دنیا تک ایک پاسے رسول دا رشتہ ہوے ایک پاسے رسول دا دین ہوے. رشتہ نہ ویکھیا جے دین ویکھیا جے. نعرہ تکبیر.
حضور قطب الوجود پیر مرشد خواجہ محمد شفیع لجپال استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب. توجہ ہے بول دے نہیں ساڈے کتاباں والے فرماندے درست اور ثواب دے اوپر مولا علی والا پاسا سی بی بی اما پاک والا پاسا خطا اجتہادی سی. گل میری سمجھ وہ خطا اجتہادی سن درست اور ثواب ادھر سے. ہوں حضرت عمار نے فرمایا رب نے کیوں کیتا تاکہ ویکھے تے صحیح وہ رسول دے رشتے نو ویکھ دیو یا رسول دے فرمان نو ویکھ دیو. ہائے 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 کئی نا کئی بھرمی مینوں کہندے نے اوے سجدہ دا گستاخ ہے او میں کہ چمن کھوپیا ایک منے سید ہوے ایک منے دین رسول ہوے سانو مولا علی دے یار دس گئے رشتے نے ویکھیا جو دین ویکھیا سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ پیر مرشد خواجہ محمد شفیع لجپال استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب. چشتی تیرے چاند نثار، چشتی تیرے چاند نثار، جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا چشتی تیرا نام. توجہ ہے سنو اللہ اکبر. ضمنی گل آئی انہاں دا جواب دینا مقصد سی وہ یہ تے سجدہ دے مخالف ہے وہ بڑوی دا ہے بھی تے ویکھ سید کدے مخالف ہے. اوے انی دے پتراں سید ہوے دین دا مخالف ہن سبق شرع دا کی ہے ہن رسول دا رشتہ نہ ویکھی رسول دا حق ویکھی رسول دا فرمان ویکھی رسول دا دین ویکھی. توجہ نہیں فرمائی نے اللہ اکبر. وین شرک شمار ہوندا شرک شمار ہوندا جس لے دین کھل جائے حق واضح ہو جائے وہ دے مخالف جڑا وہ دے کی نسبت ویکھ کے فلانے دا اساں اودے نال کھلونے آ شرک. سمجھ نہیں آئی نہیں اللہ اکبر. یہ مسئلہ سمجھ آ گیا ہے. اج تو بعد جی میں کوئی گل سمجھنا سید جنتی ہے یا نہیں گمان ہے یقین نہیں وہ بھی بشرتے کے ایمان تے مرا تے قرآن رکھا لے بھاویں حافظ عبد الکریم سرکار ہون یہ ہو جائے بزرگاں دے سر مبارک تے قرآن رکھا لے وہ قرآن نال قسم کھا کے آکھن گے جی میں محمد کریم جنتی نے اوویں حضور دے گھر والے جنتی. کیوں انہوں نے قرآن نے فرما دیتا سمجھ نہیں لگی. اللہ پاک قرآن نے فرماؤں اور مقام دے توجہ ہے توجہ وما كان لكم ان تؤذوا رسول الله ولا ان تنكحوا ازواجه من بعده ابدا ان ذلكم كان عند الله عظيما. اللہ پاک فرماتا ہے سورۃ احزاب آیت نمبر 53 پاک فرماتا ہے او ایمان والو تہاڈا ہرگز حق نہیں بندا ہرگز تینوں اس گل دی اجازت نہیں کہ اللہ کے رسول نوں دکھ دیو اللہ کے رسول نوں تکلیف دیو ولا ان تنكحوا ازواجه من بعده ابدا. دوسری گل فرماؤں ہے نہ تانوں اس گل دی اجازت ہے کہ رسول نے گھر والے نال ہمیشہ ہمیشہ کبھی شادی کرو نکاح کرو یہ بھی اجازت نہیں. ہن آپ اندازہ لگاؤ محمد کریم نے گھر والے دا کی مقام خدا نے بنایا جب فرما دے رسول نے تکلیف دینا کفر نال فرما دے رسول نے گھر والے نال نکاح کرنا
خبردار نہ تکلیف دیا جے نہ نکاح کریا جے. یہ مطلب ہے اوئے رسول دے گھر والے نال نکاح کرنا رسول نو دکھ دینا ہے, رسول نو تکلیف دینا ہے, رسول دی گستاخی ہے. گل سمجھنا اوے میاں جے ہوندیاں دشمن اوئے تے رب فرماوندا رسول دے گھر والے نال نکاح کرنا ہے رسول نو دکھ دیندا ہے. دشمن جڑے ہوندے نے انہاں نوں تے رلدا ویکھ کے ہر کوئی خوش ہوندا ہے. سمجھ نہیں لگی؟ جے دشمن ہوندیاں تے اللہ فرماوندا انہاں نوں گاں توڑو جدے لال مرضی ہے نکاح کرن تے رلن ذلیل ہون. اللہ فرماندا ہے اللہ میرے محمد نو دکھ دین دی سوچیا جے نہ میرے محمد دے گھر والے نال نکاح دی سوچیا جے. دوویں جرم نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. پیر مرشد خواجہ محمد شفیع لجپال استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب. اللہ اکبر اللہ. سمجھ آئی کوئی نہ؟ گلاباں والی تر گئی رت گلاباں والی تے اگے آن دھترے چپ شریف کی باتی چپ شریف کی کوئی بھوکن پہ کتورے باتی چپ شریف کی بھوکن پہ کتورے. محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب عرب و عجم استاد محترم مفتی فضل احمد چشتی صاحب مفکر اسلام. بولو یار توجہ تعارف کرانا تو نہیں سی چاہیے لیکن مجبوری نال کرا رہے ہیں. ایک امریکہ بیٹھا ہے انہوں کہتے ہیں حسن اللہ یاری, میں انہوں کہنا دلہ یاری. وہ بوکدا ہے تے پھر کسے نو اگوں جواب نہیں آਉਂਦਾ تے اللہ دے فضل و کرم نال ساریاں جماعتاں والے آکھیا ہے اے دا جواب چشتی دے گا. جی چشتی. میں ایس جمعے حضور دے گھر والیاں پاکاں دے بارے اوتھے جواب دیتا اردو وچ, ایتھے سکھائی جانا پنجابی ہے. تے میرا قسم ذات بھی کر کے کہنا وہ میری کسے گل دا جواب دے دینا میں جرم دار. توجہ نہیں فرمائی نہیں. استدلال تے ویکھ ساڈے, احتجاج ویکھ ساڈے, دلیلوں پیش کرانگا لوہے تو سخت دنیا کٹھی کر لے ٹوٹ نہیں سکڑی. اللہ اکبر.
بولیو ایتھے بیچارہ میں انہوں کہنا ہونا پہاڑی رچ مبارک پہاڑی رچ جنہیں منہ دے وچوں گاؤں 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 بھی میرے تو سکھی وہ آندہ ہے سجدہ دا گستاخ ہے تینوں پھٹے منہ تینوں تمیز نہیں کہ دین اگے نسبت نہیں دیکھی جاندی او کی کہہ رہے ہیں دین اگے نسبت ہے چوڑ کھوتا اسی میں کراں دین دی گل تو آکھے میں تو دین ہے وہ تیرے کول تے ریڑیا ٹریا نہیں جاندا پھر تے ساڈا دین انج دا ہو گیا اگوں کھڈے لانتی نے سنن والے او کمینیو تانوں شرم نہیں اوندی دین تے اگے کینوں رکھی بیٹھے ہو سنو قسم و ذات دی کر کے کہنا دنیا دا کوئی بندہ صرف لڑے نا بدماشی نہ کرے کمینگی نہ بکھاوے جتھے بیٹھا ہوئے میں اوتھے انہوں شکست دے کے نام آنے پھر للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب توجہ ہے آخری ایک غیرت دی گل سنا کے اجازت چاہیے زندہ باد شیر اہل سنت شیر اہل سنت دم میرا لال پاک بہاول شیر کلند توجہ سونیا یہ بھی پاک مصطفیٰ دے گھرانے دی گل ہے سونے نبی سرور دی پھپھی پاک بی بی صفیہ پاک دے پتر دی گل ہے حضرت عبداللہ بن زبیر پاک دی پہلی بارہ پڑھی پہلی بارہ ہی سنا رہا عبداللہ بن زبیر کعبے شریف دے نال مکے شریف سن جسے اٹھے ہوئے سن یزید دے مقابلے وچ توجہ فرما حضرت عبداللہ بن زبیر دی گھر والے محترمہ عرض کر دیاں نے جناب دے گل بندے تھوڑے نے مینوں اجازت جو میں تلوار لے کے آ جاواں تواڈے نال شریک ہو جاواں آپ فرماندے نے عبداللہ بن زبیر فرماندے نے خبردار اسم مرد ہے اونچی بول اسا مرد ہے جنہ چیر اسا مرد جیوندے رویے اپنی عورتاں نوں میدان چاؤن دی اجازت نہیں دے دے پاویں میرے نال بندے تھوڑے نے پر نانا مردہ نال لڑن دی نہیں سوچنی گھر بیٹھنا ہے میں جنہ چر جیوندا ہاں میں آپ ہی لڑاں گا اور سجنا توجہ فرما
ہے توجہ. اوے یزید دے مقابلے دی گل تے کردے ہو پر اے نہیں کردے، اے نہیں پڑھ دے، اے نہیں سوچ دے کہ مقابلے وچ جڑے آئے نے ایڈے غیرت والے کہ بی بی دے ہاتھ وچ تلوار دینا گوارا نہیں پہ کردے، میدان وچ عورت دانا کم ہی نہیں. او بولو تے صحیح. تے پھر ایتھوں آپ ہی اندازہ لا لو کہ ساڈیاں بڑھیاں ہر پاسے کیویں آئیاں پھردیاں. شرم آنی چاہیے. یہ خسریاں دے کام ہوندے. او بولو مرو کنہاں دے کام ہوندے نے؟ میں تینوں خسرا نہیں کہہ رہا، میں کہہ رہا کام خسریاں دے نے. ہاں مرداں دیاں گھر والیاں گھر ہی رہندیاں نے. اوے اونچی بول مرداں دیاں گھر والیاں. اللہ جل شانہ مسکین دی حاضری قبول فرماوے. بس سارے دعا فرما دو. الحمدللہ رب العالمین.